तू खाना है इत्थे छड़ जानिया सब राज सुल्तानिया फिर तेरी आई कीतिया तेरे अगे आनिया होश कर बंदे। मैं बिला ताखीर दाते खिताब देता हूँ हमारे आए हुए मुअज़्ज़ज़ मेहमान फाज़िल नौजवान वाज़े शीरी बयान महबूब अवाम हजरत मौलाना इस्माइल आतिक साहब, उनकी आमद से पहले अपनी बेदारी का सबूत दीजिए, अपने हाथों को बुलंद करके नारे का जवाब दीजिए। नाराए तकबीर। इस तरह नहीं, बुलंद आवाज से नारे का जवाब दीजिए। नाराए तकबीर। शान मुस्तफा, अजमत मुस्तफा हजरत मौलाना इस्माइल आतिक साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाज़ा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदानल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरानन व
إناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ ایک دن کیا حضور نے واحد ہے او خدا، واحد ہے او خدا، سارے یقین آپ دے لفظاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ حضرات بعد نماز عشاء تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام فضیلت الشیخ قاری لیاقت مختار صاحب حافظہ اللہ تعالی، مسجد انتظامیہ جماعتی معاونین تساں سارے دوست احباب، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے، محنت محبت قبول فرمائے، پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کو۔ فضیلت الشیخ حافظ محمد سلمان اکبر صاحب حافظہ اللہ تعالی شاندار گفتگو فرما رہے سے۔ محترم بھائی حافظ عبدالرؤف یزدانی صاحب حافظہ اللہ تعالی، علماء طلباء سامعین اور محترم ڈاکٹر محمد یونس صاحب، چودھری عبدالمجید صاحب، سارے میرے دوست احباب جتوں تک آواز جا رہی ہے، پنڈ والے گاؤں والے، میری ماما بہناں بیٹیاں خواتین، اللہ پاک سبنا تے راضی ہو جائے، اچھی آمین کو۔ خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد ہارون یاسر بغوی صاحب حافظہ اللہ تعالی دوست احباب سمیت عمرے دی سعادت واسطے ماشاءاللہ بار تشریف لے گئے نے، آج بار بار رابطہ ہو رہا سی، مدینہ شہر تشریف فرمانے، اللہ پاک انہاں دا سفر قبول فرمائے۔ محترم حافظ احسان الہی یزدانی سیڈی سینٹر والے ماشاءاللہ وہ بھی اللہ پاک سانوں بھی ایسے سال مکہ مدینے دی حاضری نصیب فرمائے۔ میرے ذمہ جو ڈیوٹی لگائی گئی ہے اس حوالے نال چند گزارشات۔ پتر بھی اللہ پاک دیندہ ہے، بیٹیاں بھی رب دیندہ ہے۔ پتر نعمت، بیٹی رحمت، رب بیٹے دیوے تد بھی اللہ پاک دا شکر ادا کرو، تے جدوں اللہ پاک تیاں دیوے پھر بھی اللہ پاک دا شکر ادا کرنا چاہیے۔ تیاں پوت دین والا کون ہے؟ سارے نہیں بولے کون ہے؟ اللہ رب رحمان۔
خدا دی قسم کئیاں نو کچھ بھی نہیں دیندا، زمیناں جائیداداں کوٹھیاں بلڈنگاں سب کچھ ہے، اولاد کوئی نہیں۔ مرضیاں دا مالک کون ہے؟ اللہ۔ تے دوجے پاسے کرے کھان نو ڈنگ دا آٹا نہیں، 10-12 نیانے، سبحان اللہ۔ دین والا کون ہے؟ تساں فیس بک تے یا سوشل میڈیا تے ویڈیو دیکھی ہونی ہے، خطیب پاکستان قاری محمد یعقوب فیصل آبادی حافظ اللہ تعالی دے 28 بچے، ہن کو سبحان اللہ، 19 پتر تے 9 بیٹیاں، 19 بیٹے 9 بیٹیاں، 28 تصویراں بھی وائرل ہوئیاں، ویڈیو بھی وائرل ہوئی۔ سنی جے نا گل جے نہ رب دے وے کسی نو کچھ بھی نہیں دیندا، جے دین تے آئے اللہ پاک ساڈے قاری صاحب نو 28 بچے دیتے ہیں۔ اچھا، خطیب پاکستان حافظ عبدالعلیم یزدانی رحمہ اللہ جنگ والے نہ سنے جان دے بابا جی فوت ہو گئے 2 سال پہلے، پوری زندگی رب نے اولاد دیتی نہیں۔ مرضیاں دا مالک کون؟ حضرت پیر سید عبدالغنی شاہ رحمہ اللہ تعالی، جتھے آج مرکزی مسجد شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی خطیب نے، انہاں تو پہلے یزدانی شہید رحمت اللہ، انہاں تو پہلے شاہ عبدالغنی رحمہ اللہ کاموں کی والے، آج بھی جاؤ تے موٹا کر کے لکھے ہے مرکزی جامع مسجد سید عبدالغنی شاہ والی رحمہ اللہ۔ اے بابے جان دے پوری زندگی رب نے اولاد نہیں دیتی، ایویں زندگی گزر گئی۔ مرضیاں دا مالک کون ہے؟ حضرات کسے نو رب تھوڑی اولاد دیندہ ہے، کسے نو بہتی دیندہ ہے، کسے نو دیندہ ہی نہیں، کسے نو نریاں تیاں، کسے نو نرے بیٹے۔ مرضیاں دا مالک کون ہے؟ قرآن اند للہ ملک السماوات والارض۔ تقریر میری شروع ہو گئی ہے تے میں درمیان والی گلاں بھی مختصر ختم کر کے دعا کیتی ہے تے میں قرآن پاک دی آیت پڑھی ہے۔ حضرات ان دا معنی مفہوم سمجھان دی کوشش کر رہے ہیں تے مینوں شیخ فضیلت الشیخ قاری لیاقت صاحب حافظہ اللہ تعالیٰ نے جو ڈیوٹی لگائی ہے وہی ڈیوٹی میں دین لگے ہیں انشاءاللہ۔ تے کی خیال ہے تساں ایتھے ہی بیٹھے ہو؟ جی میں بیٹھے انجی بہ کے سنو گے؟ چلو اللہ کرے کو سبحان اللہ پڑھو گے ماشاءاللہ، اللہ اکبر یا کہ نہیں؟ اچھا چلو اللہ پاک توڑے رزق مال برکتاں دے، رب تو انو تندرستی دے، اللہ پاک دنیا آخرت دیا پریشانیاں تو بچائے۔ تھوڑا کچھ جاگ کے محبت نہ میری طرف ایکھو، گل دھیان نہ سنو، انشاءاللہ چھیتی چھیتی گل مک جائے گی۔ ایک منٹ توڑا خدا دی قسم بیکار ضائع نہیں جائے گا۔ مسجد اندر ویسے بہنا ثواب ہے، انی سونی مسجد ماشاءاللہ، لیٹیں لیٹاں نظر آ رہی ہیں، ہر پاسے ٹیلاں نظر آ رہی ہیں، خوبصورت چھاتے انشاءاللہ لگتا ہے گرمیاں پکھے تو انہوں لوڑ ہی نہیں پینی، اے سی بھی نظر آ رہے ہیں۔ اتنی پیاری مسجد جنہ بنوائی ہے، میں دعا کرنا اللہ پاک جنت اندروں نہ دیئے جدیاں کوٹھیاں تیار کر دے۔ پیارے آقا نے فرمایا جویں دی کوئی مسجد دنیا تے رب دا گھر سونا بناوندا ہے، اوویں دا اللہ پاک اون دا گھر جنت اندر تیار کر دیندا ہے۔ نفیس ترین خوبصورت مسجد ہے، چٹی مسجد ہے، تے اتوں دے خطیب نے بھی چٹا لباس پایا ہے، تے سارے ماشاءاللہ تسی روشن چہرے دی زیارت ہو رہی ہے۔ اللہ پاک اس مسجد نو قیامت تک آباد رکھے۔ ہن دعاواں دا سلسلہ جاری رہے گا، میری طرف ایک ذرا جاگ کے گل سنو۔ قرآن پتہ کی آمد ہے، ایکو بیس تھوڑی کٹ سادی آواز کھولے اجے، اللہ پاک جانی ساؤنڈ سسٹم دے اندر برکتاں پائے، آمین کو۔ رب العالمین دا قرآن اللہ پاک فرما رہے نے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ ترجمہ کیے اللہ پاک فرما رہے نے لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ رب رحمان جے جو پیدا کردا ہے اللہ پاک دیاں مرضیاں میں نریاں بیٹیاں دے وے نرے پتر دے وے اللہ پاک دی مرضی رلوی ملوی اولاد دے وے تد بھی اللہ پاک دی مرضی کسے نو کچھ بھی نہ دے وے پھر بھی اللہ پاک دی مرضی یہ تمام اختیارات اللہ پاک دے نے حضرت پیر شاہ عبدالغنی کاموں کی والے رحمہ اللہ تعالی ایک دن قرآن پاک دا اے مقام خطبے دے اندر پڑھ کے اشاریاں نال ترجمہ سمجھا رہے میری طرف ایکھنا ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نریاں بیٹیاں دتیاں نے ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دتے نے ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دتے تیاں بھی دتیاں تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں نالے قرآن پڑھ رہے تھے نالے ترجمہ کر رہے فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور نالے قرآن پڑھ رہے تے نال اشاریاں نال ترجمہ سمجھائی جاندے لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ جو پیدا کرتا ہے اللہ پاک دیاں مرضیاں تے شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے یہب لمن یشاء اناثا نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی ادھر اشارہ کر کے فرمایا جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو نریاں بیٹیاں دتیاں میں شاہ جی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ پاک دیاں مرضیاں رب جنوں چاہے نرے بیٹے نرے پتر دے دے وے ادھر اشارہ کر کے فرمان دینے جی میں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نرے بیٹے دیتے نے تے پھر شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے او یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا تیاں پتر رلوی ملوی اولاد دے وے تدوی اللہ پاک دی مرضی ہے سامنے اشارہ کر کے فرمان دینے جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے پتر تے تیاں رلوی ملوی اولاد دیتی ہے حضرات پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے ہچکیاں نکل گئیاں سسکیاں نکل گئیاں نالے روئی جاندے نالے قرآن پڑھی جاندے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا لوگو اللہ پاک دیاں مرضیاں میں رب جنو چاہے نہ پتر دے وے نہ بیٹی دے وے ایویں زندگی نگاہ دے وے تے رو کے آندے نے میں شاہ عبدالغنی دی طرف دیکھ لو اللہ پاک نے میں نو کچھ بھی نہیں ہوں دیتا ایویں میری زندگی گزر گئی رب نے نہ پتر دیتا نہ تی دیتی انہو علیم قدیر تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پوت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے اے مرضیاں دا مالک اللہ نرے بیٹے دے وے تا
तद भी रब दी मर्जी, निरियां धीयां देवे तद भी अल्लाह पाक दी मर्जी है। जनाबे याकूब अलैहिस्सलाम नूं निरे बेटे, जनाबे लूत अलैहिस्सलाम दियां निरियां धीयां, जनाबे शुएब नबी नूं अल्लाह पाक ने निरियां बेटियां दित्तियां। ये मर्जियां अल्लाह पाक दियां ने। बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना, पईयां बेटियां बकरियां चार दियां, वाला नहीं सी शुएब दा जी करदा, लज़्ज़तां चखे इस मौज बहार दियां। ओनू कौन पुछदा है तू ऐ की करना है, ये ते शाना ने परवरदिगार दियां। ये तमाम नफे नुकसान दा मालिक, मौतो हयात दा मालिक, औलादा देने वाला, तमाम इख्तियारात दा मालिक सिर्फ और सिर्फ अल्लाह रब रहमान है। हजरात सैयदना इमाम अहमद बिन हंबल रहमहुल्लाह ताला दे कोल एक अल्लाह वाला आया करदा, रब ने 7 बेटियां दित्तियां। जदों बेटी पैदा होए इमाम साहब को लाके कवे रब ने मैनू धी दित्ती है। इमाम साहब कहन परेशान नहीं होना, खुदा दी कसम अक्सर नबी बेटियां दे बाप सन, परेशान ना होवी, अक्सर नबी धीयां दे बाप सन। ते ओ रब वाला आंदा है जदों ए गल मैं सुनिया करा ते मैनू तसल्ली हो जाए। ओ मियां अक्सर नबियां नू रब ने बेटियां दित्तियां ने। जनाबे मूसा अलैहिस्सलाम बड़ा लंबा वाकया, हजरात मिस्र चों निकले ते मदीन दे कुएं ते पहुंच गए। 2 बेटियां अपनियां बकरियां लैके साइड ते खड़ियां ने। हजरात कुछ लोग अपने माल नू पानी पिलाया ते पानी पिला के जान वाले जांदियां जांदियां पानी वाला बर्तन मुद्दा कर गए, पानी जाया कर गए। वजनी पत्थर खूह दे मुंह अगे रख के दरवाजा खूह दा बंद करके ये चले गए। जनाबे मूसा नबी अलैहिस्सलाम दे ज़हन अंदर कोई 2-3 सवाल पैदा होए कि ए बच्चियां बकरियां चारण आईयां, इन्हां दे अब्बू नू आना चाहिदा सी, बाबा क्यों नहीं आया? पहला सवाल। दूजा सवाल, चलो अब्बा नहीं आया ते भरा नू आना चाहिदा, वीर आ जांदा, वीर भी नहीं आया। चलो जे आ ही गईयां ने ते फिर अपने माल नू पानी क्यों नहीं पिला रहीयां? लोग इन्हां दियां बकरियां नू पानी क्यों नहीं पिलान देंदे? ते सैड ते पर्दे अंदर खड़ियां ने। जनाबे मूसा पैगंबर दे ज़हन अंदर ए 2-3 सवाल आए। हजरत मूसा नबी इन्हां बीबियां नू पुछदे ने। मियां अब्दुल सत्तार मरहूम रहमहुल्लाह ने तर्जमा कीता है, सुनिया जरा ध्यान नाल। मूसा आखिया नी तुसां कलियां ते माल चरावन आईयां। जनाबे मूसा नबी उन्हां लड़कियां नू मदीन दे कुएं ते पुछदे ने पे। हजरत मूसा अलैहिस्सलाम फरमा रहे ने क्या मूसा नी तुसां कलियां ते माल चरावन आईयां। पर्दे विचों रोकर बोलियां ते शुएब नबी दियां जाइयां। परदेसिया बाप आ साडा ते बुरड़ा होया, परदेसिया मजबूरी है, बाप साडा बुढ़ा हो गया है, अखां दी बिनाई खत्म हो गई, कमजोर है। ओ माल बकरियां चरान जोगा नहीं, असी बकरियां चरान आईयां वा। जनाबे मूसा आंदे ने तुहाडा भरा क्यों नहीं आया? रो के आंदियां भरा ते रब ने दिता ही नहीं। ते आंदियां की ने बाप आ साडा ते बुरड़ा होया, जिस्म विच कमजोरी, असां दोनों भैणा बकरियां चारिए ते वीर ना साडा कोई। परदेसिया अब्बू बीमार बुजुर्ग है ते भरा रब ने सानू दिता ही नहीं। बाप आ साडा ते बुरड़ा होया, जिस्म विच कमजोरी,
اساں دونوں بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی تے جناب موسیٰ فرماندے نے پھر مال نو پانی کیوں نہیں پراندیاں رو کے آندیاں نے ہے کل علاقہ تے دشمن ساڈا ہے کل علاقہ تے دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باپ ساڈا اکو رب دسیندا رو کے بچیاں دیاں نے پردیسیا ساڈا باپ انہاں لوگاں نو ایک رب دی طرف بلاندا ہے توحید دی دعوت دیندا ہے اس لیے ساڈے ابو دی جان دے دشمن بنے تے ساڈے بھی دشمن نے میں عرض کرنا چاہنا کہ جناب شعیب نبی نو رب نے میریاں تیاں بیٹیاں دتیاں نے مرضیاں دا مالک اللہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے 4 بیٹیاں اور 3 بیٹے دیتے بیٹے بچپن اندر فوت ہو گئے بیٹیاں جوان ہوئیاں اگے شادی آپ دیاں کل 4 بیٹیاں کنیاں بولو قرآن کہہ رہے ہیں فرمایا یا ایوہ النبیو کل ازواج کا وابنات کا ایک نہیں 2 نہیں جمع دا سیگا وابنات کا آمینہ دے لال دیاں کل 4 بیٹیاں گج کے بولو کنیاں آپ دیاں 4 بیٹیاں نے وابنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفن فلا یعذین وکان اللہ غفور الرحیم اللہ ذوالجلال نے آخری نبی نو 4 بیٹیاں عطا فرمائیاں جڑے آندے نے نا کوئی آپ دی بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دوجیاں نو سی من دے نہیں انہاں لوگاں نو اللہ پاک کو ڈرنا چاہیے ہے اگر قیامت نو نبی پاک دیاں وڈیاں 3 بیٹیاں نے اللہ پاک دی عدالت اندر کیس مقدمہ درج کروا دیتا عرشاں والے ربا اے او بد نصیب لوگ نے جنہ سرے تو انکار کر دیتا اسی نبی پاک دا خون ہے ہی نہیں اسی نبی پاک دیاں بیٹیاں ہے ہی نہیں میں نو بول کے دسو کیڑا منہ لے کے رب دے سامنے پیش ہونا ہے حضور دیاں بیٹیاں دا انکار کرنے والوں قیامت اجے باقی ہے رب دے سامنے پیش ہونا ہے عمر بن عبدالعزیز رحمہ اللہ امیر المومنین نو کسے ننگی گال کٹ دیتی تے امیر المومنین آندے نے میں تیریاں گالاں دا جواب نہیں دینا کیوں قیامت اجے باقی ہے اگر قیامت نہ آنی ہوندی پھر میں تینوں جواب دیندہ چونکہ قیامت اجے باقی ہے اندہ حساب تے رب نے آپ ہی کر لینا ہے جنہ لوگاں نبی پاک دیاں بیٹیاں دا انکار کیتا انہاں نو رب کو ڈرنا چاہیے قیامت اجے باقی ہے آپ دی ایک نہیں کل 4 بیٹیاں بولو کنیاں نے 4 بیٹیاں گل سنے آنجے ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول تھوڑی تھوڑی سریکی تو انہوں سمجھ آ جائے گی ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہن بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہن سونے نبی دیاں ہن عثمان سائندہ دوہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولاد اس
دشمن سائندہ دوہرا دوا دے سڑی بلی بدی ابلیس دی اولاد ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن زینب ابولاس فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو پھر کہو سبحان اللہ ایک بڑی محبت نہ کہو سبحان اللہ زینب ابولاس فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن میں عرض کرنا چاہنا وَبَنَاتِكَ وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ نبی پاک دیا کل 4 بیٹیاں امام کائنات نے 4 دھیاں نال پیار کیتا جدوں آپ دیاں بیٹیاں تے کول آیا کر دیاں آقا اٹھ کے کھڑے ہو جایا کر دے بیٹیاں دا متھا چم لیندے دھیاں دی پیشانی چم لیا کر دے آقا دی پوری زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے قابل عمل تے قابل فخر زندگی ہے کیوں قرآن کہہ رہے ہیں فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا آمینہ دلال دی پوری زندگی ساٹھے واسطے بہترین نمونہ ہے کسے چیز دی جلن دی مہک دی چونہ سمیل آ رہی ہے بہت زیادہ توہیں دی کڑتن جی آ رہی ہے ایدہ مہک دا مسئلہ ہے یہ ادھر کوئی چیز مسئلہ ہے تو انو آ رہی ہے جی کچھ سمیل آ رہی کسے چیز دی ذرا احتیاطاً چیک کر لو حضرات میری طرف ایک آجے غور کرے آجے میں عرض کر رہے ہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ اللہ کرے حضور پاک دی زندگی نو نمونہ سمجھ گئے اسی عمل کرنے والے بن جائیے آمین کہہ دیو ایک دن مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نے کافی دیر دی آ رہی ہے تے میں کوئی تار وغیرہ جل رہی ہے تا احتیاطاً کے ہے انہوں چیک کرو کوئی مسئلہ ہے تے پھر سمیل آ رہی کوئی تار وغیرہ جل رہی ہے جلدی کرو کہ تے نقصان نہ ہو جو تسی اپنا چیک کرو سپیکر اللہ پاک تو انہوں تندرستی والی لمبی زندگی دے میں عرض کر رہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کل ایک بندہ آیا تے آکے مرشد پاک کل بے جاندہ ہے تھوڑی دیر گزری ہے اندہ چھوٹا جیا بیٹا ابو ہی ابو کر دیا دوڑ کے اپنے ابو جی دے کول آیا ہے باپ نے بیٹے نو پکڑے سینے لایا منہ متھا چمے آئے تھوڑی دیر گزری اندی چھوٹی جی بیٹی دھی رانی یہ بھی دوڑ دی آئی حضرات نے بیٹی نو کھبے ہاتھ نل پکڑیا چٹیل زمین تے دور کھبے پاسے بٹھا دیتا بیٹی نو چمے آوی نہیں بیٹی نو سینے نہیں لایا امام میں کائنات نے منظر دیکھیا آقا فرما دینے جوانا فما عدلت بینہما تو چنگی نہیں کیتی انصاف نہیں کیتا پتر نو چمی جانا ہے تینو چمیا کوئی نہیں آقا فرما دینے جمیں بیٹے نو چمی جانا سینے لائی جانا ہے انج تینو بھی چمدہ بیٹی نو بھی سینے لاندہ کیوں پتر تے بیٹی دا دونا دا حق برابر ہے وراثت دا کچھ مسئلہ اور ہے وراثت دا مسئلہ کچھ اور ہے پتر دا حق بہت ہے بیٹی دا حق تھوڑا حضرات پتر تے ذمہ داریاں بہتیاں کیوں
حضرات میری طرف ویکھیا جے اسے لی رب نے ڈبل حصہ رکھے بیٹی تے کوئی ذمہ داری نہیں شادی تو پہلا پرا دے ذمے تے ابو دے ذمے خرچہ پانی شادی دے بعد خاون دے ذمے آقا فرماندے نے وراثت دا مسئلہ اور ہے اور نوجوانوں بابیوں محبت دی گل پیار دیا ہے پتر تے بیٹی دونوں دا حق برابر ہے دونوں دا حق برابر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا اپنا طریقہ رویہ کیے میرے آقا دے کول بیٹیاں ہوندیاں آقا اٹھ کے کھڑے ہو جاندے متھا چم لیندے محبت کریا کر دے میری طرف ویکھیا جے دھیان کریا جے کیڑی کیڑی گزارش تواڈے سامنے کراں آقا دی بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ رقیہ ام کلثوم اگر ایک ایک دی مثال بیان کراں باتاں دور چلیاں جان میں سیدہ فاطمہ دی گل کر لینا ہوا ایک دو مثالاں صحیح البخاری اندر لکھے ہیں آقا فرماندے نے فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹکڑا کون فاطمہ ام الحسنین فاطمہ رضی اللہ تعالی عنہا ارے کون فاطمہ زوجہ علی المرتضی فاطمہ ارے کون فاطمہ نبی پاک دی نور نظر فاطمہ آپ دی لگتے جگر فاطمہ ارے کون فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا دو کچھ جملے پڑھا محبت نہ گل سنیا جے جیندہ نا فاطمہ جیندہ نا فاطمہ حسنین دی امائے آجو شاک صاحب کو پتہ لگ گیا نہیں لگ گیا پتہ نہیں لگ گیا تے ٹھیک ہے نہیں لگ گیا تے بہ جو جدو کم پے گا پتہ لگ جائے جدو چان چڑھے کمیں تایا پتہ لگ نہیں جاندہ ہے جدو چان چڑھ دا لوگ کہنے چڑھ پہ ہے تو جے پتہ لگ گیا ٹھیک نہیں تو تھوڑی دیر بعد آپ پتہ لگ جائے گا حضرات میری طرف ایکھنا تو تین جملے سنو جیندہ نا فاطمہ حسنین دی امائے سبحان اللہ دا انتظار میں کر رہے ہیں کرو سبحان اللہ پڑھ لو کہہ لو سبحان اللہ زندہ نا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان بھی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائے حسنین دی امائے نعرہ تکبیر بلند آواز سے نعرے کا جواب دے نعرہ تکبیر شان فاطمہ سیرت فاطمہ حضرت مولانا اسماعیل عتیق صاحب رضی اللہ تعالیٰ نا جیندہ نا فاطمہ حسنین دی امائے ہر ایک نشان پڑھے زہرا دا پاک پلہ ہر ایک نشان پڑھے زہرا دا پاک پلہ پردہ نشی جو ہل ان عورتاں دی واللہ ان عورتاں دی واللہ جو امیر کاروائیں جو امیر کاروائیں
حسنین دی امائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی بیٹی فاطمہ نہ محبت بڑی پیار بڑا گلتیاں نہ سنیا جے حضرات سیدنا علی رضی اللہ تعالیٰ نو ایک دن سیدہ فاطمہ دے رشتے لی تشریف لے آئے سنو ذرا گلتیاں نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود گل شروع کی تھی یا سیدنا علی پاک نے عرض کی تھی آقا فرمان دینے علی انج لگتا ہے رسی اللہ تعالیٰ نو انج لگتا ہے جی میں فاطمہ نہ نکاح کرنا چاہنا جی سوڑے ہو آقا فرمان دینے علی میں نو کچھ ٹائم دیو میں کرے مشورہ کر کے جلدی دساں گا اہلن و سہلن مرحبا جی آیا نو میں کروں مشورہ کر لینا تے پھر دسنا وا آمینہ دے لال اٹھ کے کرے گئے حضرت علی پاک طور پہ صحابہ دی طرف حضرت ابو بکر و عمر پیجن والے رضی اللہ تعالیٰ نوما ابو بکر پوچھ دینے علی کی بڑیا دسیا نبی پاک نے خوشی دا اظہار فرمایا ہے آقا فرما دے میں جلدی مشورہ کر کے دساں گا صحابہ بیان کر دینے انج لگتا ہے جی میں نبی پاک نے اپنی بیٹی دا نکاح تیرے نال جلدی کر دینا ہے او ترکیے آقا کرے گئے بیٹی فاطمہ نو بلایا بیٹی کاش تیری اماں ختیجہ زندہ ہوندی ساریاں ڈیوٹیاں یا پہ سام لیندی تیری امی جو کوئی نہیں تیری ماں والیاں ڈیوٹیاں میں نو دینیاں پہ رہیاں ادھر میری طرف کھیا جے آقا فرما دینے بیٹی علی تیرے نکاح واسطے علی تیرے رشتے واسطے آیا دس تیری کی مرضی سیدہ فاطمہ خاموش نے میرے آقا نے بیٹی دی خاموشی نو رضا مندی جانے رضا مندی جان کے میرے پاک پیغمبر فرمان دینے آقا فرمان دینے علی فلان دن برات لے آیا جے اور نوجوانوں بیٹ بابے گل سنو بالگاہ کلا بیٹی کل پوچھیا جائے اگر بیٹی خاموش رہے ایدے اندر رضا مندی ہے فلان دن برات لے ہونا حضرت علی پاک دا نکاح خود نبی پاک نے اپنی بیٹی فاطمہ نہ پڑھایا آقا فرمان دینے ذرا بیٹی دی تیاری کرواؤ رخصتی دا ٹائم آیا آقا فرمان دینے علی تساں چلو میں آ رہا تے سیدہ فاطمہ دی تیاری کی کروانی ہے خدا دی قسم نوجوانوں بابیوں نوے کپڑے سپیشل نہیں مگوائے گئے لہنگا تے مہنگا سوٹ نہیں مگوایا گیا اوہی پرانا کپڑیاں دا جوڑا تو کہ سیدہ فاطمہ نو دوبارہ پہنا دیتا جاندہ ہے حضرات جدوں بیٹی نو الوداع کیتا جا رہا بیٹی نو رخصت کیتا جا رہے ہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو رخصت کرتے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کاش بیٹی فاطمہ آج تیری اماں ختیجہ زندہ ہوندی کاش تیری اماں ختیجہ زندہ انشاءاللہ مولانا قاری لیاقت صاحب ساڑی جند جان نے انشاءاللہ قاری صاحب تواڈی ہر فرمائش پوری ہو جائے گی تسی میں نو خود کیا کھلا ٹائم ہے اجی 2-4 گھنٹے ہو لین دیو جدو دعا ہوئے گی پھر تسی چیک کرنا کوئی گل رہتے نہیں گئی بیٹھی ہو 4 گھنٹے انشاءاللہ حضرات میری طرف کو توجہ فرماؤ ادھر میری طرف کیا جائے میرے مرشد پاک فرمان دینے بیٹی نو الوداع کریے ماں جی ام سلمہ نے کہا کاش فاطمہ تیری اماں ختیجہ زندہ ہوندی رضی اللہ تعالیٰ نہ کتنے چاوانا الوداع کر دی میری طرف کیا جائے اے گل سن کے سیدہ فاطمہ دیا آہی نکل گئیاں ماں دی ممتا یاد آ گئی امی دی محبت یاد آ گئی زارو قطار رکھا چوہاں سڈل پہ آقا فرما دینے ام سلمہ واہ ختیجہ ختیجہ اسی کس موڑ تے یاد کروا دیتا اکثر میں نو ختیجہ کیا کر دی سونے ہو انج لگتا ہے جی میں چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڑ جانا ہے بیمار ماپے مجبور ماپے بڑے ماں باپ دکھ
دکھی ماں باپ اکثر کیا کرتے ہیں اس میری بیٹی دی جلدی شادی کر دیو اس پتر دے جلدی شادی کر دیو کیوں زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے کدے اے وی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئی ہے وہ جو کوٹھیاں یار بنائیاں نے نالے بلڈنگاں خون سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے حضرات میری طرف کیا جائے نبی پاک فرماندے نے اکثر ختیجہ کیا کرتی رسی اللہ تعالیٰ نا سونے انج لگتا ہے جویں چھوٹی بیٹی دی شادی دے موقع تے میں دنیا ہی چھٹ جانا ہے واہ ختیجہ ختیجہ ہی سی نوجوانوں باقیوں اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والے ماپے کدی واپسی نہیں مڑے اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والی امی کدے واپسی نہیں جے آئی ایتھے ایک دو جملے حضرت شیخ قاری لیاقت صاحب دی فرمائش دو جملے سنے آجے ٹر گئی ہے قبر اندر ویر آما نہیں لبنی پیارے ماں نہیں لبنی جٹر گئی ہے قبر اندر ویر آما نہیں لبنی پیارے ماں نہیں لبنی اے ہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھا نہیں لبنی پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی ویر آما نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کدھر پیچھا نہیں لبنی ویر آما پیارے ماں نہیں لبنی میں عرض کر رہا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا نکاح حضرت علی پاک نے فرمایا آقا فرماندے نے علی اے بیٹی اے فاطمہ تساں چلو تے میں آ رہا حضرات کچھ دیر گزری نبی پاک تشریف لے آئے امام کائنات حضرت علی پاک دے کر دے اندر آئے آقا فرماندے نے علی کچھ پانی دیو رضی اللہ تعالیٰ نے پانی دیتا گیا آپ نے وضو فرمایا کلی کی تھی حضرات ادھر میری طرف کھیا جے وضو کیتے ہیں کلی کیتی چند پانی دے چھینٹے نبی پاک نے بیٹی فاطمہ دے جسم تے مارے چند پانی دے چھینٹے علی پاک دے جسم تے مارے آقا فرماتے میرے اللہ اس جوڑی اندر برکتہ عطا فرما انہاں دی اولاد نو شیطان دے شرطوں بچاویں حضرات ادھر نبی پاک دیاں نظرہ پئیاں نے سیدہ اسماء بنت امیس نظر آئی رضی اللہ تعالیٰ نا آقا فرماندے نے بی بی کیا تو اسمائیے فرماندیے نے جی اسماء بنت امیس آقا فرماندے نے اسماء تے کیویں آئی ہے فرماندیاں نے سونے ہو نوی نویلی دلن جدو نکاح دے بعد اپنے خامن دے نالوں دے کرے جاندی ہے اس دلن دے نال میکیاں والے پاسوں پہلے دن ایک عورت قریبی عورت نال جایا کر دی کیوں اتھے دلن نو کسے چیز دی ضرورت ہے یہ مہیا کر دے وے
دلہن کتے شرماندی نہ رہے محبوبہ میں فاطمہ دی مدد واسطے آئی ہاں فاطمہ دی مدد واسطے آئی ہاں میرے پاک پیغمبر دیاں اکھاں چوں آنسو ڈل پے آقا فرما دے میرے اللہ اسماء تے راضی ہو جا یا اللہ اسماء تے راضی ہو جا آقا اٹھ کے کرے آگئے اگلے دن پھر نبی پاک آئے اپنی بیٹی فاطمہ دا متھا چوم لیا بیٹی نے ابو دی پیشانی چوم لئی حضرات آقا تشریف لے گئے تیسرے دن پھر آئے چوتھے دن پھر آئے آقا فرماندے نے بیٹی فاطمہ تیرا گھر میرے گھر تو واہ کو دور ہے اے بیٹی روزانہ طے کر کے میرے کو لایا نہیں ہو جاندہ تے بیٹیے تیرے نہیں جاندہ میں نو اداس آئیے منہ جائیے تیرے بغیر رہا نہیں جاندہ دھیے تیرے بغیر میں پریشان ہو جانا حضرات ادھر میری طرف کھیا جے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرانی ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے مانال وفاواں کرتیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں شرمندہ بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے جد ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے دھیاں تے پرانیاں ہندیاں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی ہے روزانہ میرے کو لایا نہیں جاندہ تیرا گھر بابا میرے گھر تو دور ہے بیٹی فاطمہ جلدی نال بول کے آندی ابا جان ایک تو اڈا صحابی جن دا نام حارثہ بن نعمان ہے ان دے کافی مکان تو اڈے سجے کھپے قریب بنا کے کرائے تے دیتے ہوئے نے انہوں کہہ دے ہو ایک مکان ساڑے واسطے خالی کروا دے وے اسی تو اڈے گوانڈ آ جانے آقا فرماندے نے بیٹی ہے انہیں رب دے راندر اگے بھی بڑا خرچ کیتا ہے بار بار اکو نو کواں اے میرا دل نہیں کردہ اس صحابی نو پتہ لگا دوڑ کے آئے آندے نے محبوبہ نہ پریشان ہو خدا دی قسم میرا او مال جیڑا تو اڈے کم آئے ان دے نالوں بہتر ہے جیڑا میرے اپنے ذاتی کم آئے انہیں ایک مکان خالی کروایا نبی پاک دی بیٹی نو آپ دے گوانڈ اندر لے ہوندہ ہاتھیاں والے ہو بیٹیاں والے ہو نبی پاک بیٹی نہ کنہ کو پیار کرتے پہ صحیح مسلم دی کروایا طور پڑا تسی آپ ہی فیصلہ کرو اندازہ لاؤ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن بیٹی فاطمہ تھی فاطمہ علی پاک نہ ناراض ہو کے نبی پاک دی تھی نبی پاک دی لختے جگر فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے خامد نہ ناراض ہو کے ابو دے ویڑے آئی آقا فرماندے نے بیٹی یہ گل کی ہے بیٹی آندی بابا جان میں علی پاک نہ ناراض ہو گئی ہیں ناراضگی دی وجہ علی پاک دوجی شادی کرنا چاہتے نے ابو جال دی بیٹی نے کلمہ پڑھ لیا علی پاک فرماندے نے
ابو جہل دی بیٹی نے میں دوسرا نکاح تے شادی دا ارادہ رکھنا. سیدہ فاطمہ فرماندیاں بابا اے گل مینوں برداشت نہیں, میں ناراض ہو کے تواڈے ویڑے آئی ہاں. فیصلہ فرماؤ. مینوں اللہ پاک دی عزت دی قسم میں نوجوانوں بابے ہو. نبی پاک اٹھ کے جلدی نال مسجد نبی اندر چلے گئے. آقا نے خطبہ دیتا فرمایا لوگو علی دوجی شادی کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ نو, اجے میری بیٹی فاطمہ جیوندی ہے. آقا فرماندے نے علی جے دوجی شادی کرنا چاہتا ہے پہلا میری دھی فاطمہ نو طلاق دے دے وے, پھر جتھے چاہے شادیاں کر لوے. نبی پاک نے فرمایا میری لختے جگر بیٹی فاطمہ میرے دشمن ابو جہل دی بیٹی دونوں اکٹھیاں علی پاک دے نکاح دے اندر کدی نہیں رہ سکدیاں. جی ادھر شادی کرنا چاہتا ہے پہلے میری دھی نو طلاق دے دے وے. اے نبی پاک نے گلاں بیٹی دے پیار اندر کیتیاں, بیٹی دی محبت اندر, بیٹی دا دکھڑا نبی پاک نو برداشت نہیں. آقا نے جدو اعلان کر دیتا حضرت علی پاک دوڑ کے آئے. سونےو غلطی دی معافی چاہنا, دوبارہ کدی بھی انج دی گل نہیں کرانگا, معذرت چاہنا. نکاح شادی دا ارادہ ترک کر دیتا. میاں جب تک سیدہ فاطمہ جیوندیاں رہیاں نے خدا دی قسم علی پاک نے کوئی دوجا نکاح نہیں کیتا. فیصلہ انہوں تجاب کرنا ہے کہ بیٹی فاطمہ جدو ابو کو لائی تے بیٹی دے پیار اندر کتنا بڑا نبی پاک نے اعلان کر دیتا. یقیناً نبی پاک نو دھیاں نال پیار, نبی پاک نو بیٹیاں نال محبت. اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے, بیٹیاں تے پرونیاں ہوندیاں نے. اور بخاری مسلم دی روایت ہے آقا فرماندے نے من آل جاریتین, لوگو رب جنو دو دھیاں دے وے دو بیٹیاں دے وے, باپ متھے وٹ نہ پائے تیوڑی نہ پائے, بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے, بیٹیاں جوان ہو جان شادی کر کے اگے توڑ دے وے, کل قیامت دا دن ہوئے گا. آقا فرماندے نے ان بیٹیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال. جنت اندر انج میرا گوانڈی. صحیح مسلم دی دوجی روایت سنو, امی عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا آندیاں محبوبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو امی عائشہ اپنی بیتی سنا رہی. اے محبوبہ تھوڑی دیر پہلا ایک بیوہ عورت میرے کو لائی ہے جن دے نال دو چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں. بیوہ عورت نے رو کے کیا نمائے, اے میریاں بچیاں کئی دنہ دیاں بھوکیاں, ہو سکے تے کچھ کھلا دے, اماں بچیاں نو بھوک لگی ہے کچھ کھلا دیو. امی عائشہ فرما دیا نے سونےو میں گھر دی تلاشی کی تھی, خدا دی قسم 3 کھجوراں دے علاوہ کچھ نہیں ملیا. میں 3 کھجوراں چکیاں ماں نو دے دیتیاں. ماں نے 1 کھجور اپنے ہاتھ اندر پڑی, 2 کھجوراں ایک ایک بیٹیاں نو تقسیم کر دیتیاں. بیٹیاں جلدی نال کھجوراں منہ اندر پائیاں آندیاں نے مائے بھوک بڑی لگی ہے, اے تیجی کھجور بھی سانو دے دے. امی عائشہ دیئے سونےو میں منظر ویکھے ہے, ماں نے خود کچھ نہیں کھاتا, تیجی کھجور دے 2 ٹکڑے کر کے تیاں اندر تقسیم کر دیتے. حضرات ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے. ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انہانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں. ایک بابے نے ملاقات ہوئی تے بابا رو کے آندہ مولانا میں پوتیاں دوتیاں والا ہوں. آندہ ہون تھوڑے دنوں میری امی فوت ہوئی. امی دی گل سن کے رون لگ پہ. میں کہ بابے ہو تسی تے بزرگ ہو گے صبر کرو. آندے نے مولانا کیڑا کیڑا ماں دی ممتا محبت والی گل سناواں. بچپن تو لے کے پالیا سانبیا, میرے خود
بیٹے جوان اگے پوتیاں دوتیاں والا آندہ مولانا میں بھی بوڑھا ہو گیا عشاء دی نماز پڑھ کے جدو میں کرے ہوندہ سدھا اپنی امی دے کول چٹ بہ جاندہ گل بات کردہ خدا دی قسم بابا آندہ میرے سفید بال نے جدو عشاء پڑھ کے میں کرے ہوندہ ایک تھرماس دے اندر جگ دے اندر دودھ گرم کر کے انہوں مٹھا چینی پا کے اپنے سرانے امی رکھ کے میرے انتظار اندر بیٹھی ہوندی کہ میرا پتر عشاء پڑھ کے آئے گا تے اپنے ہتھانا دودھ دا پیالہ پیش کرا گی بچپن تو لے کے ہون تک آندہ جی میں تے آپ بڑھاپے نو پہنچ گیا ہون تک میری ماں انج خدمتاں کر دی رہی امی آئے سے لی میں عرض کر رہے ہیں ماں والی می مندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ایک نبی پاک دی صحابی ماں جی ام قیس رضی اللہ تعالی عنہ چھوٹا جیا دودھ پیندا بچہ فوت ہو گیا بچے نو غسل دیتا جا رہے ہیں تے ماں دی ممتا نہیں رہا گیا رو کے آندی ہے میرے بچے نو غسل دینے والوں دھیان نال خیال نال غسل دینا کتے میرے بچے دے جسم تے ٹھنڈا پانی پا کے میرے بچے نو بیماری نہ کر دے غسل دین والے آندے نے اماں بچہ تے فوت ہو گیا ہے رو کے آندی ہے اللہ جانے بے میرے دل نو کی ہو گیا میرے کو رہی نہیں گیا ماں دی ممتا بے ساختہ زبان وچوں جملے نکل گئے میرے پتر نو ٹھنڈے پانی نال غسل دے کے کتے بیماری نہ کر دے آجے اے ماں دی ممتا ماں اتنا بھی برداشت نہیں کر دی کہ میرے بیٹے دے جسم تے ٹھنڈے پانی دے قطرے گرن اولاد نو تو کھائے کنڈا چبے اے امی برداشت نہیں جے کر دی ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو اولانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں ماں پکیاں رہ کے بچیاں نو بال دی سام دیئے خود پکیاں رہ کے بچیاں دی اچھی پرورش کر دی ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو اولانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو چھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو اولانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ماوا باجو لک لک رونا پیندہ لنگ دیئے باقی ساری زندگی لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو اولانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں ماوا ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو اولانو جڑے بیٹھے نے ماوا ٹور میاں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اپنی بیتی داستان سنائی جاندی اے محبوب جی 3 کھجورا ماں نے ڈیڑھ کر کے دونوں بیٹیاں دے اندر تقسیم کر دیتیاں خود کچھ نہیں کھاتا آج میں ماں دی ممتا بے کے حیران میرے پاک پیغمبر نے سنیا آقا فرماندے نے عائشہ گل سن لے رب جنوں بیٹیاں دے وے تے
बेटियां ते मुतल्लक अजमावे, रब जिन्हों धीयां देवे धीयां ते मुतल्लक अजमैश आए। कल क़यामत दा दिन होएगा, इन्हां बेटियां ते मां बाप दे दरमियान अल्लाह पाक इन्हां बेजहन्नम और मां बाप दे दरमियान इन्हां बेटियां नूं अल्लाह पाक दीवार बना देवेगा, ढाल बना देवेगा। की मानी ये बेटियां मापियां नूं जहन्नम नहीं जान देणगियां, जन्नत लैके जान दा सबब बन जाणगियां। बेटियां वालिओ, बेटियां दी पैदाइश ते मत्थे वट नहीं पाना, बेटियां दी पैदाइश ते मत्थे तेवड़ी नहीं पानी। ये अता अर्श वाले रहमान दी ये मर्जियां रब दियां ने। खुदा दी कसम जेड़ा सबर करे, अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करे, जदों बेटियां जवान हो जान, आमिना दे लाल ने फरमाया है निकाह करके अगे तोर देंदा है। बेटियां जन्नत लैके जान दा सबब भी बननगियां और इन्हां दी परवरिश करन वाला बाप क़यामत वाले दिन आका फरमांदे ने जन्नत अंदर इंज मेरे नाल होएगा जिवें एक हाथ दियां दो उंगलां नाल नाल। अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परौणियां हुंदियां ने। कई बारी अगे गल सुनाई ते फिर सुन लो। मैं खुद अल्लाह दी कसम चौक आजम इलाहाबाद गया, एक ना चौधरी साहब होटल सी हुंदा ते उन्हें जरा खिदमत की, तुहानूं पता उलमा दी लोग खिदमत करते हैं। तो मैं अर्ज की मैं एक बाबे नूं मिलना चाहना जिंदा वाकया शाहकोट वाले मैं सुनाया तो वह बाबा चौक आजम दा ते चौधरी साहब होटल का मालक कहने लगे खुदा दी कसम मौलाना वो वाकया मैं तुहाडे क्लिप कई बारी सुने हैं। तो मैं क्या बाबा जी कितने ने? आंदे ने गुलाम हैदर बाबे का नाम सी, वो फौत हो गया 2 महीने पहले। फरमांदे ने आंदा मैं गल्ला मंडी अंदर आड़तियां ते बाबा मेरे कोल पल्लादारी करता रहा, पल्लेदारी। गरीब बाबा उन्हें अपनी बेटी की शादी शाहकोट फैसलाबाद शेखूपुरे रोड ते की थी। एक पुत्र की शादी उधर ते पुत्र उधर सौहरियां बने डेरे डूरे ला के चला गया। एक दिन इत्थे काम काज करदियां काफी अरसा गुजरिया, बाबा जी दा दिल कीता मैं अपने बेटे नूं मिलन वास्ते जावां। हजरात उथों चौक आजम तो लंबा सफर तय करके मंजिल ब मंजिल सफर तय करके शाहकोट पहुंचे है। अद्धी रात दा वेला है, ये छोटा जिहा अड्डा है शाहकोट। हजरात गाड़ी ने लेट कर दिता, स्टॉप ते लैके कोई 9-10 किलोमीटर दूर एक पिंड बेटा रहिंदा है। बाबा जी परेशान, अपना जाती मोबाइल फोन भी नहीं, उत्थे परेशान बैठे। पुलिस वाले भरावां दा डाला गुजरिया, पुलिस वाले नौजवान पूछिया बाबा जी परेशान बैठे कित्थों आए हो, कित्थे जाना? एक फट्टे ते बैठे हो। बाबा जी आंदे ने इधर एक पिंड जिंदा नाम दीवा सिंह है, उस पिंड अंदर मेरा बेटा रहिंदा है, मैं इतला दे नहीं सकिया, गाड़ी ने लेट कर दिता है इसलिए परेशान बैठा वा। पुलिस वाले आंदे ने बाबा जी पुत्र दा कोई नंबर याद है? बाबा जी ने कोई पुत्र दा नंबर लभ्या ते दसिया, नंबर मिला के पुलिस वाले वीरां गल कराई। बाबा जी नूं मोबाइल पकड़ाया। बाबा जी आंदे ने बेटे मैं तेरा अब्बू चौक आजम लईए तू आया लेट हो गया, गाड़ी ने लेट कर दिता, हो सके ते अपने अब्बू नूं ले जा। हजरात इतनी गल की मोबाइल फोन कान नाल। थोड़ी देर बाद बाबा जी दी अखां चों तरे आंसू डुल पे, तेरे पत्रे पांसू डुल देने पे। पुलिस वाले आंदे ने बुजुर्गो की बन गया? रो के कहन लग्या मेरे पुत्र ने मेरे नाल बदतमीजी की है, मैनू कह रहा सी बूथा चुक के तुर पे टाइम नाल तेरे को नहीं आया जाता, इत्थे मर खप जा, सुबह दिन चढ़ेगा ते गड्डी ते बह के आ जावी। अद्धी रात ले मेरे को मैनू मैं अद्धी रात नूं तेरे वास्ते बेआराम नहीं हो सकता। बाबा रो के आंदा मैं जिन्हां वास्ते पूरी जिंदगी बेआराम हुंदा रहा, ओ पुत्र 15 मिनट लिए अब्बू लई बेआराम नहीं हो सकता। पुलिस वाले आंदे ने बाबा जी असा तुहानू तोड़ पहुंचाने आंदा मैं की करन जाना है? उन्हें रात नूं बेइज्जती करनी, बदतमीजी करेगा ते मेरा दिल नहीं करता मैं हुण उहदे कोल जावां। बाबा जी परेशान ज़ारो कतार रोई जांदे। पुलिस वाले आंदे ने बाबे ओ कोई होर सज्जे खब्बे कोई तुहाडा रिश्तेदार? बाबा जी आंदे ने इधर एक पिंड जिंदा नाम इस्लाम नगर, उस पिंड अंदर एक मेरी बेटी भी रहिंदी है,
मीडिया वाले हो सुनिया जे जरा आज दा पैगाम नोट करो। ते पुलिस वाले आंदे ने बाबे हो कोई दमाद दा फोन नंबर कोई घर दा नंबर है ते दिओ। नंबर दिता गया, रात नूं कॉल मिलाई गई, बेटी नाल गल कराई गई। बेटी अब्बा जी कहंदे ने बेटी मैं तेरे अब्बू लेट हो गया, शाहकोट लारी अड्डे गड्डी ने लेट कर दिता, हो सके ते अपने बाबा जी नूं ले जाओ। फोन ते तुआइयां पै गईयां। बेटी रो रो कहन लग पई अब्बा जान अल्लाह करे तुहानू तत्ती हवा न लगे। वे अब्बू प्यारे अल्लाह करे मेरी जिंदगी भी तुहानू लग जाए, मेरी उम्र भी तुहानू लग जाए। बाबा मैं सदके मैं वारी परेशान नहीं होना, हुणे तुहाडा दमाद आउंदा आके ले जांदा। फोन बंद होया। फिर थोड़ी देर बाद बेटी ने दोबारा कॉल की, पुलिस वाले भरावो मेरे अब्बू नू किते ना जान दे अजे, बस थोड़ी देर इत्थे बिठाओ, हुणे मेरा खावंद लैण वास्ते आ रहा। हजरात ने रात तरला मिन्नतां कीतियां खावंद दियां कि पता नहीं जिंदगी किस मोड़ ते मुक जाए, पता नहीं अब्बा जी दी साल 2 साल जी जिंदगी है, रब ने खिदमत दा मौका दिता है। ते जा जरा अब्बू नू ले आ, जमीन ते अब्बू राजी, आसमान ते रब राजी। तिरमिज़ी दी रवायत है, खुदा दी कसम मेरे आका फरमाते ने अब्बू दी रजामंदी अंदर अल्लाह पाक दी रजामंदी है, अब्बू दी नाराजगी अंदर अल्लाह पाक दी नाराजगी है। बेटी ने कहा अब्बू दी खिदमत कर लईए, जिंदगी दा कोई पता नहीं किस मोड़ ते मुक जाए, जा जरा अब्बू जी नू ले आ। हजरात दा खावंद लैण वास्ते तुर पिया। जब तक बाप घरे नहीं पहुंचिया बेटी ने बिस्तर ते कदम नहीं रखिया। बेटी चो नवे बिस्तर कट के अब्बू ली बिछा रही है। हजरात ते खाने तैयार कर रही, अपने आप को मुखातब होके कह रही है अब्बा जान इतना लंबा सफर तय करके आए, अल्लाह जाने खाना भी खादा है कि नहीं, अब्बू जी ने रोटी भी खाधी है कि नहीं। जिन्होंने जमीन जायदादां वरासतां देंदे हो वो बदतमीजियां करी जांदे ने। आज जिस बेटी नूं लोग बोझ समझदे हो बेटी अब्बू ली तड़पी जाती है। धियां घर मापे आंदे रहमतान होंदियां, मापियां नूं धोखे आवे बुक बुकन रोंदियां। धियां घर मापे आंदे रहमत समझ के मापे बेटी रीजा नाल पाल दे, इज्जत तो कीर हुंदी रख दे संभाल के, रख दे संभाल के। मापियां दा वेड़ा छड्ड एक दिन तुर जांदियां, दियां घर मापियां दे अमानतान होंदियां। दियां घर मापियां दे दुख न देवी अल्लाह किसे नू भी धियां दे। आमीन को दुख न देवी अल्लाह किसे नू भी धियां दे। पुछो उन्हां लोकां नू जेड़े दुखी इन्हां धियां दे, पैर बूए पौंदियां ही अथरू वहांदियां। धियां घर मापियां दे अमानतन होंदियां। धियां घर मापियां दे। मैं अर्ज करना चाहना और मेरे बुजुर्गो बेटियां दी अच्छी परवरिश इन्हां ना मुहब्बत नजात दा जरिया। और मेरे वीरियो तुसां भी गल सुनो, आका फरमांदे जेड़ा बंदा 2 बेटियां दी परवरिश करे नजात जन्नत पक्की गवान पक्का। जेड़ा भाई अपनियां 2 बहनां दे नाल हुस्न सलूक करे, खुदा दी कसम अल्लाह पाक कारोबार अंदर भी बरकत डाल देंदे ने, अल्लाह पाक इंदी उम्र अंदर भी बरकत डाल देंदे। जेड़ा वीर अपनियां 2 बहनां दे नाल मुहब्बत, इत्थे निक्की निक्की गल तुम बाईकाट मरण जीवन मुका के
بیٹھے نے حضرات ایک بہن رو کے آندی مولانا میرے بھرا لئی دعا کرو میرے نال بولدا ہی نہیں میں کیا بہنا گل کیے آندی ایک دن میں کہہ دیتا ویرا امی ابو دی جائیداد وچوں جڑا حصہ بندا ہے میں تیری غریبنی ماڑی بہنا ہو سکے تے بہن دی وراثت دے دے آندا تو میرے لیے مر گئی وراثت منگنی ہے خبردار میں تیری مری دا جنازہ نہیں پڑھاں گا تو میرے مرے دا منہ نہ ویکھی اللہ میری توبہ نکی نکی گل تو بائی کاٹ نکی نکی گل تو بائی کاٹ خدا دی قسم تے بہناں دیاں زمیناں کھائی جاندا ہے حضرات بھراواں دی رات پیتی جاندا ہے سود رشوت جمع اور جنہ مرضی مال جمع کر لے بڑے بڑے مربیاں دے مالک ویکھے دنیا تو گئے جس پھٹے تے غسل دتا گیا پھٹا مسجد دا جس چار پائی تے جنازہ جا رہے ہیں چار پائی بھی مسجد دی کی فائدہ ہویا بہنا تے ظلم کیتا بھراواں زیادتی بننے چھانگ چھانگ کے زمین نہ وداندا رہے ہیں ٹھگیاں تے دھوکے فرار خدا دی قسم ایک بھرا نے مینوں حلف نے قسم چک کے گل سنائی آندا ایک بندہ اپنی بیوی نو برخا پوا کے لے گیا کچہریاں تے جا کے آندا ہے میری بہن ہے انہیں گوٹھا لانا وراثت مینوں دے دیتی گوٹھے لاگ کے بعد تحقیق کوئی تے بیوی ہے او تے بہن ہے ہی نہیں بیوی سی اللہ میری توبہ اور بیوی نو برخا پوا کے چوری چوری کچہری لے کے گوٹھے لو آ رہے ہیں بہن دی وراثت کھا رہے ہیں کی مان بگن دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تو لا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدو وفا سجنا یہ ٹھگیاں تو کا فرار سب تے رہ جانا ہے اس دنیا نے کوئی وفا نہیں کرنی ظلم و ستم دی آج بازار گرم کر کے بیٹھا ہے پہنا تے ظلم پراما تے ظلم جدو جانا ہے خالی ہاتھ جانا ہے خدا دی قسم تھے زندگی دے اندر حق واپسی لٹا دے تے اگے سرخرو ہونا چاہنا ہے ایک جملہ اور سنو جڑے دنیا تے خواہ صدا گئے ہیں اوتے کچھ بھی نال نہ جا گئے ہیں بڑے بڑے چودری پہنا تے زیادتی ظلم کر لو تے ایکڑیاں نال لے جانیاں نے کوئی کفنو جیباں لا کے نال پیسے لے گئے بول دے نہیں جو دنیا تے خان صدا گئے ہیں اوتے کچھ بھی نہ چاہ گئے ہیں اینا کپڑیاں چتے رسا مکنا اینا کپڑیاں چتے رسا مکنا ایک کپڑے بھی لینے لا سجنا کی مان بگانی دنیا دا جد آخری گھڑیاں آئیاں نے چھڑ ونجنا بھینا بھائیاں نے تو ونجنا بگانے ملک اتے تو ونجنا بگانے ملک اتے لے سفر دا خرچ بڑا سجنا کی مان بگانی دنیا دا آج لوگ زبردستی دھوکے دے نال پہنا دے کلو براستہ ہڑپ کر رہے مولانا میری بہن نے مینوں معاف کر دیتا تیرا بوتھا بہتا سونا ہے کوئی برا جڑا کہے مولانا میں اپنے ابو دی جائیداد وراثت سب کچھ بہنا نو دے کے معاف کر دیتا اور بہنا کلو ہڑپ کر دیو ایک مثال مینوں دے دیو جنہیں اپنا حصہ بھی بہن نو دے کے کیا ہوئے جاتے نو معاف کیتا بہنا کلو زبردستی معافیاں لیں دیو شرم نہیں ہوندی رب دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے خدا دی قسم جس مرشد دا کلمہ پڑے ہے ایک دن نبی پاک کل دوتی رضائی پہن آئی اے علماء بیٹھے غزوہ حنین دا موقع آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کول حضرات 40,000 بکریاں 6,000 قیدی کچھ اونٹ غزوہ حنین دے موقع تے آئے انہاں قیدیاں اندر ایک بوڑھی جی عورت ہے جنہوں بیڑیاں ہتکڑیاں سنگل لگے میں تے آندھی نبی پاک دے غلامانو اپنے مرشد کو لے چلو صحابہ دے نے بی بی تو کیویں جاننی ہے تے بی بی نو صحابہ پوچھ دے ساڑے مرشد نو کیویں جاننی ہے فرمایا ایک واری لے چلو راز آپ ہی کھل جان گے نبی پاک دے سامنے آئی تے آقا نو بھیندی آئی تریپ تریپ اکھاں جو آنسو ڈل پہ روئی جان دیئے آقا فرمان دے نے بی بی کونے تو کیوں روئی جانی ہے آندھیے سونے ہو 50-55 سالان بعد دوبارہ زیارت کر رہی ہیں رج رج کے زیارت کر لوں تعارف کرا دینی ہیں آقا فرمان دے نے بی بی کونے تو نالے روئی جان دی تے نالے کئی جان دی تسی اچیاں شانہ والے اسی غریب کنگال نمانے اے مرشد جی میں تواڈی رضائی پین شیماں میں توانو لوریاں دین والی تے میری ماں رضائی حلیمہ توانو دودھ پلانو والی سوڑے ہو میں تو آڈی رضائی پہن شیمہ آئی بیڑیاں ہتکڑیاں لگیاں نے اے محبوب جی میں لوریاں دین والی میں تو انو کھڑان والی تے میری ماں حلیمہ دودھ پلان والی میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے جدو پہن نے تعارف کروایا نبی پاک نے موڑیاں تو اپنے موڑیاں تو چادر لا کے پہن دے قدمہ دے تھلے بچھا دیتی ہے اور ویریو پراوو سنو ذرا نبی پاک دی سنت سیرت کردار کی ہے اپنی چادر سکی بہن نہیں دودھ دی رضائی پہنے ان دے قدمہ تھلے بچھائی آقا فرماندے نے بہنا میری چادر دی اوپر تشریف رکھو بہن نبی پاک دی چادر دی اوپر بہ گئی آقا فرماندے نے بہنا حکم کر تے بہنا دیئے سونیوں تواڈیاں غلاماں نے میری قوم قبیلے دے 6,000 بندے نو پھڑ لے ہے انہاں نو چھڑ دیو مینو اللہ ذوالجلال دی قسم نبی پاک نے اپنی رضائی پہن دی اتنی عزت کی اتنی عزت کی تھی ایک وری کیا آقا فرمان دینے سے صحابیو دیر نہ کرو میری بہن نے کہہ دیتا بہن نے کہہ دیتا ہے انج کرو 6,000 دے 6,000 قیدی جلدی نال آزاد کر دیو اور تو دی رضائی پہن دی عزت ہو رہی ہے یہ تے ساڑیاں سکیاں بہناں کرے آن تے رو کے جاندیاں میں کرے آن تے نراز ہو کے رو کے بائی کاٹ کر کے جاندیاں جس مرشدہ کلمہ پڑھے آئیں میرے پاک پیغمبر نے بہن دی اتنی عزت کی تھی حضرات سارے قیدی رہا کر دیتے قیدیاں سنے بہن شیمہ نے کلمہ پڑھ لیا روایات اندر ہوندہ ہے آقا فرمان دینے بہنہ میرے کل کچھ وقت گزار میں جلدی نال نہیں جان دینا کچھ دن اپنے کرے رکھے 15-20 دن یا مہینہ جدو نبی پاک نے ٹورے آئے اپنی رضائی پہنوں کپڑیاں دے چھوڑے چادرہ توفے دے کے آج اسی سکیاں ماں جمیاں دے سرا تو چادرہ لا لینے خدا دی قسم لوگو پہنا تے ظلم زیادتیاں تے بائی کاٹ کری جانے میرے پاک پیغمبر نے بہنوں چادر کپڑے توفے دیتے اور نوجوانوں پہنا دی عزت حسن سلوک کرو گے اللہ پاک جہنم تو بچائے گا عمر کاروبار رزق اندر برکتان ڈال دے گا ہے کوئی اس مجمع اندر جڑا کہے مولانا میں ہر مہینہ نہیں 6 مہینے بعد اپنی بہنوں جتیاں کپڑے اگرچہ شادی شدہ ہے پھر بھی میں جتیاں کپڑے انہوں پہنچانا ہوا میں 2-4 مہینے بعد جدوں ملاقات ہوندی ہے میں بہنوں خرچہ بھی دینا ہوا جینج کر دیو تے مبارک بات دے حقدار جے جمی بہن خدا دی قسم جیڑی ماں والوں بھی بہن تی ابو والوں بھی سکی بہن ہے ماں جمی بہن انہوں کدے خرچہ ہی نہیں دیتا کدے کپڑیاں دا جوڑا توفہ ہی نہیں دیتا یارہ سجنہ دی اندر ہزارہ کڑائیاں تے گوشت تے تکے کباب ہوٹلہ تے برباد کر دینے بہنہ نو خرچہ پانی نہیں دیتا تے ذرا میری گالے سے پیغام نو نوٹ ضرور کرے آجے کچھ سوچے آجے بہن
بہناں نوں ویراں تے بڑیاں امیداں ہوندیاں نے بہناں نوں ویراں تے بڑا مان ہوندا ہے حضرات شالا بچھڑن نہ ویر انہاں بہناں دے تے بہناں نہ ہون مانیاں جنہاں بہناں دے ویر کوئی نہیں انہاں دنیا تے کی لینا نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی غیرت ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے جب ڈولی بچ بہ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے بہناں تے پرونیاں ہوندیاں نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا پوری زندگی نبی پاک دی ساڈے لئی بہترین نمونہ ہے حضرات پیارے آقا دا بیٹیاں نال رویہ بہناں نال رویہ یہ ساڈے لئی بہترین نمونہ اللہ کرے اسی نبی پاک دی تعلیمات تے عمل کرن والے بن جائیے حضرات نیکی دا بدلہ نیکی نال ملے گا سیانے بابے پتر نو سمجھاؤ نا آندے نا پتر چنگے کام کریا کر پیڑے کام دا نتیجہ برے کام دا نتیجہ برا ہوندا ہے چنگے کام دا انجام چنگا ہوندا ہے انج کہندے ہو نا جب بچے نو سمجھاؤ کہندے ہو نا خدا دی قسم قرآن و حدیث دا مفہوم جے اچھائی دا بدلہ اچھائی نال ملے گا برائی دا حضرات انجام برا ہے ایتھے دو کچھ جملے سنو تے پھر دعا کریے ہوش کر بندیا چھاڑ دے نادانیاں ہوش کر بندیا چھڑ دے نادانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندیا ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نباونا کلہ اتھے آیا ہے تے کلہ اتھو جاؤں کی فائدہ تر جائیے لوگ کہن مر گیا مگروں لتھا نہ پہنا نہ لا کے کھاندا سی نہ پراواں نال سارے دنیا دے تو تنگ سی لوگ انج کہن خدا دی قسم کیا فائدہ اس طرح دی موت آئے کہ لوگ رو رہے ہون لوگ کہن اخلاق بڑا چنگا یار بڑا اللہ والا سی زبان بڑی مٹھی خدا دی قسم جدو لوگ تعریف کرنگے گواہی پہ جائے گی رب جہنم تو آزاد کر کے جنت دا وارث بنا دے گا جتنے میرے بھائی بیٹھے نے سارے ویکھو غور نال یہ بابے ہو تسی دسو تو اڈے یار سجن بیلی کتھے نے سارے ٹر گئے کسے نہیں رہنا تے ساڑھے کو لننا ٹائم ہی کوئی نہیں اسی قبرستان جائیے انج ہوندا ہے کہ نہیں خدا دی قسم کئی یار سجن ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نال ہاسے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے کھانے کٹھے کھانے جمعے کٹھے پڑھن جانا نمازاں کٹھیاں پڑھن جانا میٹنگاں اٹینڈ کرنیاں ملنا یاری دوستی وہ ساڑھے پرا یار سجن تر گئے خدا دی قسم ساڑھے کو اتنا ٹائم ہی نہیں انہاں دی قبر تھے جا کے دعا کر دے گی فرصت ہی نہیں ہر بندہ مصروف ہے اتنا مصروف کئی میرے انج دے ویر پرا سکی امی فوت ہو گئی ابو فوت ہو گیا
सालां दे साल गुजर गए, अम्मी अबू दी खबर ते जान वास्ते भी टाइम कोई नहीं। इंज हुंदा है कि नहीं? ओ बोलो बेलियो, इंज ही हुंदा है। हजरात साडे अपने तुर के कबरां दे निशान ही सानू भुलदे जांदे। साडे कोल फुरसत टाइम ही नहीं। इसलिए मैं कहना चाहना, साथियां ते तेरियां दे साथ नहीं निभावना। कल्ला इत्थे आया ते कल्ला इत्थों जावना। रात भी नहीं रखना फिर तेरे दिल जानिया। तेरी आई कीतिया फिर तेरे अगे आनिया। होश कर बंदे तमे विच फेंके तू जुल्म कमाना है। तमे विच फेंके तू जुल्म कमाना है। खो खो के माल पे बहना दे तू खाना है। इथे छड़ जानिया सब राज सुल्तानिया। फिर तेरी आई कीतिया तेरे अगे आनिया। होश कर बंदे। हजरात एक बारी पढ़ो का वमन तवफ़ैतहु मिन्ना फतवफ़्फ़हु अलल ईमान। रब जिंदगी इस्लाम वाली मौत ईमान वाली नसीब करे। मेरे शेख मेरी जिंद जान कारी लियाकत साहब दी फरमायश ते दो कुछ जुमले और। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जिस दिल तू अगले जहान वल जावेगा। मीच लेंगे अखियां ते चिट्टा जोड़ा पावेगा। तेरे किसे लगते ने कोल ना खलोना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले अज सज्जन साथी बेली छड्डी जाना वा। जिंदे विच रहिंदा सा ओ हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने नाल मेरे अल्लाह जाने नाल तेरे अगे की होना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जितने बुजुर्ग बाबे बैठे इन्हों रब दा वास्ता दे के पूछो बाबा जी तुहाडे बाप दादे दियां कबरां किथे? ते बाबे रो रो कहणगे मौलाना खुदा दी कसम असीं उन्हां दियां कबरां दे निशान भुल चुके। निशान मिट गए। ढेरियां कबर दियां नाल मिलदियां जा रही। एक वक्त आना है ओ उमर बगे दे वासियो इस्माइल अतीक ने टुर जाना है। रहना तुसा भी नहीं। आस्ता आस्ता फिर मेरियां तुहाडियां कबरां दे निशान मेरी तुहाडी कबर दे निशान आस्ता आस्ता मिट जाणगे। हजरात कबरां भी नाल मिल जाणगियां। कबरां की कहंदियां पैगाम नोट करो। कबरां कह रही ने असां भी नहीं रहना सदा। कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां। कबर अली सदा किन्ने मिट्टियां नू ढोना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले कबरां दे थल्ले जदों डेरा साडा होना है। किन्ने याद
موت کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا اللہ پاک فرما رہے لوگو اللہ کو ڈر جاؤ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام اللہ کو ڈر جاؤ رشتے ناتے جوڑیا کرو اگے فرمایا والارحام رشتے ناتے جوڑیا کرو تے رشتے ناتے توڑن تم بچو یقین جانو اللہ پاک توڑے تے نگہبانیاں کردہ پیا خدا دی قسم جڑا بائی کاٹ کرے لڑائی جھگڑا بیٹی بہن نال رشتہ دارن مرن جون مکائے 3 دن زیادہ تو زیادہ ناراضگی جائز ہے صحیح مسلم دی روایت 3 دن نالو بعد ہندو سکھ یہودی جنہ مرضی بائی کاٹ کرن اور میرے پیارے بھائیو اسی مسلمان ساڑھے دل اندر ایمان دی دولت ہے اسی نبی پاک دا کلمہ پڑھے ہے خدا دی قسم مسلمان بندے اپنی من مرضی کر سکدے نہیں سانو اجازت ہی نہیں کہ 3 دن نال بعد بائی کاٹ کریے یا اللہ آج دی اس محفل دی برکت اور قرآن پاک درس قرآن دی برکت نال جڑے پرا بھینا تے ناراض نے یا اللہ اپنی رحمت نال ناراضگیاں دور کر دے یا اللہ جڑے باپ بیٹیاں نال بیٹیاں پراواں نال پرا پراواں نال دوست دوستاں نال یار سجن رشتہ دار لڑائی جھگڑا ناراض نے اپنی رحمت نال ناراضگیاں دور کر کے اتفاق و اتحاد پیدا فرما آمین کہہ دے میرے پیارے بھائیو مسلم بخاری دی روایت ہے آقا فرمان دے لا یدخل الجنہ جڑا قطع رحمی کرے وہ کدی بھی رب دی جنت اندر نہیں جائے گا اللہ کرے اسی صلہ رحمی کرنے والے رشتے ناتے جوڑن والے ایک دوجے دی قدر کرن والے بن جائیے جیوں دے رہے پھر جدوں حاضر ہوئے انشاءاللہ پھر گلاں ہون گیاں میری تواڈی آج دی حاضری اللہ پاک قبول فرمائے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی نہیں اج میرا ہے کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال لکھاں بھائی پر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں ماواں باجوں کسی بھی دکھ بڑھاؤنا نہیں ایدہ آون بن ماوان دے ایدہ آون بن ماوان دے اے ایدہ کیویں ہوندیاں نے ویک خوشیاں لوکاں دیاں اکھاں بھر بھر روندیاں میں ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال
اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے جنہاں دے ماں باپ تر گئے قبراں نو جنت دے باغ بنائے جنہاں دے جیوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك استغيث عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما یا اللہ بیماران شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما یا اللہ میرے بھائیاں دے رزق کاروبار مال اندر برکتاں عطا فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما میرے شیخ قاری لیاقت مختار صاحب دی محنتاں قبول فرما قاری صاحب نو تندرستی والی لمبی یا اللہ مسجد انتظامیہ نمازی چودھری عبدالمجید صاحب ڈاکٹر محمد یونس صاحب سارے میرے بھائیاں دے نام نہیں ہوندے یا اللہ تو تے نام بہتر جاننا ہے سبنا تے راضی ہو جا میری بیٹیاں بہناں جتوں تک آواز جاری ہے یا اللہ خواتین اسلام تے راضی ہو جا یا اللہ ساڑے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ ادارے دی مدد فرما عرشاں دے شاہا خطیب پاکستان قاری محمد ہارون یاسر بگوی صاحب دی دینی خدمات قبول فرما یا اللہ عمرے دی سعادت علی تشریف لے کے قبول فرما بھائی احسان الہی یزدانی صاحب دیگر مہمان جتنے بھائی عمرے واسطے گئے نے یا اللہ ان بھائیاں دا سفر قبول فرما تے جڑے ایتھے میرے بھائی بیٹھے نے یا اللہ سانو بھی اسے سال مکے مدینے پہنچا دے یا اللہ میری بہناں بیٹیاں نو بھی حج عمرے دی سعادت نصیب فرما یا اللہ تمام مسلمان بھائیاں نو اجر تشریف فرما نے بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما مولانا حافظ سلمان اکبر سلیم صاحب حافظ عبدالرؤف یزدانی صاحب حضرت مولانا حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب اڈا رنگ شاہ پاک بطن تو تشریف لے آئے نے یا اللہ علماء طلباء سبنا تے راضی ہو جا حکیم ابو سفیان حمزہ جٹ صاحب دی والدہ ماجدہ نو تندرستی والی لمبی زندگی دے دے بچیاں نو دین دا دائی اور مبلغ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم